پڑار دودرے خبر دے ریاست کا چکل آغی خلاف ہر سچا شیٹ تے آغی دے عدالت تا پیش ریشی دائن روح تا دے اکتر ریشی آغی تا دے وکل او دفل کیس موقع ملوشی کسوک مجرمی سزا ہوئے کے من بدر سر والاڑی دا کمی اداری دی دا دا انٹیلیجنس اداری دی کنہ دا دا ملک دا دفاع اداری دی کنہ دا دا پولیس اداری دی وخرا غلے دے قوم تا دے پخکارت ہوگا وضاحت ہوشی چدا کم ادارہ چدا ایمان دے رہی او عام عوام رکی او زمن کلی زمن میروال پکلنو کلنو بیا بنا رہے گی دا پولیس مواری دا لہذا دے سر تڑلے منخکارہ دا مطالبہ کھو چدا کار دا پولیس دے دے نفس کفوجی پس پیل جامع کے پاور دے کے پپل جامع کی چاپا سے رازی ایمان پتے رہے اکل تا پوچھ پاتے کار دنیا دا ہیومن رائٹس تلان دے دا پیوی سمسہ دے کے بیر کو مشکل ہے دا کور خوچے دچا پلار دچا خاون دچا زمی دچا رور پکلنو کلنو بیبی آگے خلق لکور کے جن فنڈ لور کئی حقید و مجھورے لکور پریدی او چوکو رو کئی لپا دیکھو دیکھو بندہ دی چوکو شاید آیا اخفلو بچو سرا سوک دا عمل کئی خدا ریاست وخراغلے چیدید اخبر فیصلہ ہوگی دا آئین خیال ساتل دی چید عوام ورطمت قوید اول بدائین خیال دا پاکستان آغا خلق ساتھی سوک چشپا اور وسط دنیا تدافی چھے دا پاکستان پر سر دیوری